اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں ہادی شیرازی، ایہہ ہے تہاڈا اپنا چینل پنجابی پوائنٹ۔ تے ناظرین، میں ایتھے مغل پورے چ موجود ہاں۔ حلقہ پی پی 157، علیم خان دا جلسہ ہے تے آتش بازی دے مناظر ناظرین میں تہانوں وکھا رہیا ہاں۔ ایہہ آتش بازی ہو رہی ہے تحریک استحکام دی طرفوں تے ایہناں دا مشترکہ جلسہ ہے نون لیگ تے تحریک استحکام دا۔ ناظرین، ایہہ مناظر نیں، ایہہ تہانوں مناظر وکھا رہیا ہاں ناظرین سارے جیہڑے نیں۔ تے ناظرین، میں تہانوں پنڈال دے مناظر وی وکھاواں گا، کتنی عوام ہے ایتھے، کتنے لوگ نیں، کتنا جوش و خروش ہے ایہناں دا۔ ناظرین، باقاعدہ جلسے دا آغاز ہو گیا ہے۔ علیم خان جیہڑے نیں سٹیج تے تقریر کر رہے نیں تے ایہہ عوام دے جیہڑے مناظر نیں تہاڈے تک پنڈال دے میں پہنچا رہیا ہاں۔ ناظرین، تھوڑی جیہی لائٹنگ دا مسئلہ ہے، لیکن میں تہانوں سارے مناظر پہنچاواں گا، ساریاں کرسیاں وکھاواں گا، خالی جتنیاں نیں، جتنی عوام ہے، جتنے ایتھے لوگ نیں، سب میں تہانوں وکھاواں گا ناظرین۔ ناظرین، ایہہ ہے گراؤنڈ تے پنڈال دا جیہڑا جتھوں تک فلیکساں لگیاں نیں، سارا جناب ایریا ہے۔ تے ناظرین، میں تہانوں وکھانا ایہہ جلسہ کنا کامیاب ہے، کنے کو لوگ ہن ایتھے استحکام پارٹی دے جلسے دے وچ۔ ایہہ سارے مناظر جناب میں تہانوں وکھاواں گا۔ ناظرین، میری ہر دفعہ گزارش ہوندی ہے، میرے چینل نوں سبسکرائب کیتا کرو، ویڈیو نوں اگے شیئر کیتا کرو، لائک تے کمنٹ ضرور کیتے کرو۔ جناب، تہاڈی حوصلہ افزائی کرن نال میں تہانوں اچھے توں اچھے ویڈیو بنا کے انشاءاللہ ناظرین تہاڈے تک پہنچایا کراں گا۔ جیہڑے لوگ محنت نوں پسند کردے ہو، جیہڑے لوگ ایفرٹ نوں پسند کردے ہو، سٹرگل نوں پسند کردے ہو، اوہناں واسطے جناب میں مناظر پیش کر رہیا ہاں تہاڈے واسطے۔ ناظرین، میں ساریاں کرسیاں تہانوں وکھاواں گا، لوگ وی وکھاواں گا، جتنے لوگ نیں۔ ناظرین، میں بیک سائیڈ تے آ گیا ہاں، ایہہ سارے مناظر تہانوں وکھا رہیا ہاں۔ کرسیاں خالی پئیاں نیں بالکل ہی، عوام تہاڈے سامنے، اگے عوام ہے، پچھے ساریاں کرسیاں خالی پئیاں نیں۔ ایہہ جناب گیریژن گراؤنڈ دا ناں ہے، گیریژن، مغل پورے دے نال ہی بالکل ہی ہے۔ تے نال ایہدے لائناں والی پٹڑی جیہڑی ہے نا، نال ایہہ جیہڑی اوہ جاندی نا اپنا انڈیا والی طرف جاندیاں نیں لائناں اوہناں دیاں۔ ناظرین، بالکل بیک سائیڈ دے مناظر نیں، بالکل ایہہ لوگ جیہڑے بیٹھے نیں تہاڈے سامنے، چیک کر لو۔ علیم خان اس ٹائم سٹیج تے تقریر کر رہے نیں، جیہڑے میں تہانوں مناظر ایہہ وکھا رہیا ہاں۔ سارے مناظر ناظرین میں تہاڈے تک پہنچاواں گا انشاءاللہ، جتنا وی ہو سکے گا، جتنی وی میں محنت کر سکنا کراں گا انشاءاللہ۔ ایہہ سارے ناظرین مناظر نیں جلسے دے۔ ناظرین، میں دوسری جانب آ گیا ہن، تہانوں سارے مناظر وکھاواں گا۔ ایہہ ساریاں فلیکساں لگی ہوئی نیں ناظرین۔ ایہہ مشترکہ ایہناں دا جلسہ ہے جناب، نون لیگ تے استحکام پارٹی دا۔ لہٰذا ناظرین، میں جیہڑے مناظر ہن انشاءاللہ ایمانداری نال تہاڈے تک پہنچاواں گا۔ کتنی اک عوام ہے ایتھے، کتنے کو لوگ نیں۔ ناظرین، ایہہ سارا پنڈال ہے تہاڈے سامنے، ایہہ عوام ہے۔ ایہہ پچھے کرسیاں خالی پئیاں نیں ساریاں۔ ایہہ گیریژن گراؤنڈ دا ناں ہے، گیریژن گراؤنڈ مغل پورے دے بالکل ہی نال ہی ہے۔ ایتھے جناب ایہہ جلسہ شروع ہو گیا استحکام پارٹی دا۔ ایہہ جیہڑے علیم خان نیں، اوہ جناب تقریر کر رہے نیں اس ٹائم۔ ناظرین، میں بالکل نال جا کے نا سٹیج دے اوہ وی مناظر تہانوں وکھاواں گا، لوگ کتنا کو جوش و خروش ہے، کتنا کو جذبہ ہے۔ ناظرین، ایہہ مین انٹرنس ہے، ایہہ عوام کھڑی ہے ساری، ایہہ سامنے سٹیج ہے۔ ایہہ وی ناظرین کچھ عوام کھڑی ہے۔ اک اک مناظر میں تہاڈے تک پہنچاواں گا، اک اک لمحہ با لمحہ دے مناظر تہاڈے تک پہنچاواں گا۔ ناظرین، جو ایتھے عوام ہے، میں انشاءاللہ اپنی محنت پوری کراں گا، اپنی ایمانداری نال۔ ناظرین، سامنے سٹیج ہے، علیم خان تقریر کر رہے نیں، ایہہ عوام ہے ساری۔ ان تمام دوستوں کو میں کہنا چاہتا ہوں، ان تمام ماؤں بہنوں کو کہنا چاہتا ہوں، جس طرح میں پرانے حلقے میں لوگوں کی خدمت کر رہا تھا، اسی ناظرین، ایہہ ساری عوام ہے، سامنے سٹیج، علیم خان تقریر کر رہے نیں۔ لوکاں دا جذبہ، جوش جیہڑا، جوش و خروش ہے، اوہ وی تہاڈے تک پہنچا رہیا ہاں میں۔ لائٹ دا مسئلہ آ رہیا ہے، لیکن ایہہ عوام ہے جی۔ ایہناں دا مشترکہ جلسہ ہے نون لیگ تے استحکام پارٹی دا۔ ناظرین، ایہہ ساری پچھے عوام ہے، پچھے فلیکساں تہانوں نظر آ رہیاں نیں جیہڑیاں۔ اک اک چیز ایمانداری نال تہاڈے تک پہنچاواں گا انشاءاللہ۔ ناظرین، جیہڑے محنت نوں پسند کردے ہو نا، چینل سبسکرائب لازمی کیتا کرو جناب۔ باقی رہ گئی گل کچی آبادیوں کا مسئلہ ہے۔ انشاءاللہ تعالیٰ ان کچی آبادیوں میں، سارے کی ساری کچی آبادیاں جو ہے، جو کہ نئے علاقوں میں شامل ہو رہی ہیں، آج ایہہ ساری ناظرین عوام ہے جیہڑی میں تہانوں وکھا رہیا ہاں۔ نہ میں ایہنوں ودھا سکنا، نہ میں گھٹا سکنا۔ ناظرین، ایہہ لوک واپس ہی جا رہے نیں کچھ۔ آپ کو پتا ہے میرا انتخابی نشان کیا ہے؟ ذرا پیچھے تک آواز نہیں آئی، کیا ہے انتخابی نشان؟ عقاب ہے، عقاب۔ اور وہ تمام علیم خان صاحب کہہ رہے نیں 300 یونٹ تک بجلی فری ملے گی عوام نوں، اگر میں وزیر اعلیٰ بناں گا تاں۔ 300 یونٹ تک آتا ہے، اس سے نیچے آتا ہے، ان تمام کے لیے بجلی فری کریں گے انشاءاللہ تعالیٰ۔ ویژن تاں اچھا ہے، لیکن عمل درآمد ہووے تاں۔ باقی رہ گئی ناظرین، پھر اس کے بعد کیا ہے؟ ایہہ جلسہ جیہڑا ہے، کمپیریزن اگر بندہ کرے نا عمران خان نال، تے اوہناں دے مقابلے چ کچھ وی نہیں ہے۔ آٹے نمک دے برابر ہی نہیں ہے۔ ایہہ عوام واپس جا رہی ہے جی، تقریر شروع ہے، عوام واپس جا رہی ہے۔ ایہہ ناظرین، تہاڈے تک مناظر پہنچا رہیا ہاں۔ جھوٹ کوئی نہیں ہے، سچ ہے۔ جو کیمرہ تہانوں وکھا رہیا ناظرین، میں اوہی وکھا رہیا تہانوں۔ ایہہ لوک واپس جا رہے نیں۔ جو ہمارا مزدور ہے، خواہ وہ سرکاری ملازمت کر رہے ہیں یا پرائیویٹ ملازمت۔ علیم خان صاحب کہہ رہے نیں بجلی دا یونٹ جیہڑا ہے جی، اوہ فری دیاں گا ساری عوام نوں 300 تک۔ اس توں بعد پٹرول کار والا وی اوسے ریٹ تے رہے گا تے غریب، لیکن میں غریباں واسطے پٹرول دے وچ سبسڈی لے کے آواں گا۔ ناظرین، ایہہ عوام واپس جا رہی ہے جی، تقریر شروع ہے، عوام واپس جا رہی ہے۔ چیک کر لو ناظرین، تہاڈے تک مناظر سارے پہنچا رہیا ناظرین جتنی ہن۔ عمران خان دے نال ایہہ کمپیریزن نہیں کر سکدے، اوہدے جلسے دے وچ عوام کافی ہوندی آہی، لیکن ایہہ دو پارٹیاں مل کے وی ایہہ جلسہ نہیں وڈا کر سکیاں، نہیں بھر سکیاں گراؤنڈ نوں۔ تے گراؤنڈ وی چھوٹا جیہا ہی ہے جیہڑا میں تہاڈے سامنے وکھایا۔ کوئی جوش جذبہ نہیں، کوئی جوش خروش نہیں ہے عوام دے وچ۔ بس لوک انج کھڑے نیں تہاڈے سامنے، کیمرے دے وچ جو ویکھ رہے ہو تہاڈے سامنے نیں۔ ناظرین، ایہہ دوبارہ تہانوں میں اوہی مناظر وکھاون لگا عوام دے۔ تقریباً تقریباً کوئی 5 توں 6 ہزار لوک ہون گے، جھوٹ نہیں بولنا۔ اس توں بعد عوام 200-400 توں ودھ ہو سکدی ہے، گھٹ وی ہو سکدی ہے، لیکن ایہہ عوام واپس جا رہی ہے۔ ناظرین، ویکھ لو، جلسہ شروع ہے، تقریر جناب علیم خان جیہڑے نیں کر رہے نیں، لیکن عوام واپس جا رہی ہے۔ 8 تاریخ کو صرف 3 دن رہ گئے ہیں۔ صرف 3 دن ہی، 2 دن رہ گئے نیں، کل تے پرسوں دا دن ہے۔ علیم خان کہہ رہے نیں 3 دن رہ گئے نیں، لیکن 2 دن رہ گئے نیں، باقی کل دا دن ہے تے پرسوں دا دن ہے۔ 8 فروری نوں فیصلہ ہو جائے گا، کیہڑا جتے گا، کیہڑا ہارے گا۔ اپنے محلے میں رشتہ داروں کو لے کے پولنگ اسٹیشن پہ پہنچنا ہے۔ ایہہ میڈیا دی گڈیاں وی اجے ہن آ رہیاں، سنو ٹی وی والے آ رہے نیں۔ ایہہ عوام ناظرین، میں واپس تہانوں ایہہ جیہڑے جتھے انٹری ہے جتھوں اوہ وکھانا، اوہ عوام واپس جا رہی ہے۔ کا دور شروع ہونے والا ہے۔ ناظرین، ایہہ عوام جیہڑی تسی ویکھ رہے ہو، واپس جا رہی ہے۔ عوام واپس جا رہی ہے۔ تقریر اجے علیم خان دی شروع ہے، عوام جناب واپس نوں جا رہی ہے۔ جلسہ جیہڑا ہے نا، اوہ فلاپ ہو چکا ہے اس ٹائم۔ ایہہ بس ایہہ آتش بازی ویکھ لو، ایہہ آتش بازی وی ہو رہی ہے ناظرین۔ صرف کلے علیم خان آئے نیں، اس توں علاوہ ہور کوئی، اوہناں دے بیٹے وی دو نال آئے نیں۔ ایہہ عوام جناب واپس جا رہی ہے، واپسی دے مناظر ناظرین میں تہاڈے تک پہنچا رہیا ہاں۔ جتھے انٹری ہے اس گیٹ توں جناب میں تہانوں پہلے ہی وکھایا، انٹری ہے اتھوں ایہہ عوام واپس جا رہی ہے۔ میں اگر جھوٹ بول رہیا ہاں تے مینوں سزا ملنی چاہیدی اس گل دی۔ ایہہ دیکھو جی، عوام ساری واپس جا رہی ہے۔ ناظرین چیک، ایہہ ناظرین مناظر جیہڑے تہاڈے کول میں پہنچا رہیا ہاں، حقیقت مناظر نیں، حقیقت۔ کوئی جھوٹ دی کہانی نہیں ہے ایہدے وچ، کوئی جھوٹ نہیں ہے۔ ایہہ عوام واپس جا رہی ہے جناب، آتش بازی وی ہو رہی ہے، علیم خان سٹیج تے موجود نیں۔ علیم خان دی تقریر دے دوران ہی لوک واپس جا رہے نیں۔ تسی آپ اندازہ لا لو ایہناں ووٹ ایہناں نے کتنے کو دینے نیں۔ باقی رہ گیا جلسہ، تسی عمران خان دے نال کمپیریزن نہیں کر سکدے، کیونکہ عمران خان جیہڑے اک لیڈر ہن، اوہناں دی تقریر 2-2 گھنٹے، 3-3 گھنٹے لوک دھپے کھڑا ہو کے، بارش دے وچ کھڑے ہو کے لوک سندے سن۔ اسی سارے جلسے اوہناں دے کور کیتے نیں۔ ایہہ عوام جناب واپس جا رہی ہے۔ اجے تک جلسہ شروع اے۔ علیم خان جناب سٹیج تے موجود نیں، آتش بازی ہو رہی اے۔ تے ناظرین، ایہہ عوام جیہڑے تہاڈے تک مناظر میں پہنچا رہیا ہاں، عوام واپس جا رہی اے، ناکام جلسہ بالکل ہی۔ تہاڈے سامنے مناظر ہن۔ میں جھوٹ بول رہیا ہاں تے اللہ تعالیٰ مینوں غرق کرے۔ اللہ تعالیٰ جھوٹے تے ہمیشہ خدا رسول دی لعنت ہوندی اے۔ ناظرین، جیہڑے میں منظر تہاڈے تک پہنچا رہیا ہاں، ایہہ حقیقت نیں، بالکل حقیقت پہنچا رہیا ہاں میں تہاڈے تک۔ جو اے، ایہہ عوام جناب واپس جا رہی اے۔ اتھوں لگدا اے جلسہ بالکل ہی فلاپ ہو گیا، عوام نوں زبردستی آ کے بٹھایا گیا سی اتھے۔ ایہہ دیکھ لو جی، سرکاری مشینری دا پروٹوکول دے باوجود ایہہ جلسے ناکام ہو رہے نیں۔ ایہہ عوام ساری واپس جا رہی اے۔ ایہہ واپس لوک جا رہے نیں جناب، سارے ویکھ لو۔ ساری عوام، آتش بازی شروع اے۔ جلسہ اجے اپنے پورے جوش و جذبے تے نہیں آیا، عروج تے نہیں آیا تے عوام واپس دی مہاراں موڑ رہی اے۔ دیکھو جی، عوام واپس جا رہی اے۔ ناظرین، میں تہانوں دوبارہ دوبارہ مناظر وکھا رہیا ہاں ایہو ہی، کیونکہ ہک، دو، تن نہیں، چار نہیں، سینکڑے تعداد دے لوک واپس جا رہے نیں۔ ایہہ جناب چیک کر لو، سارے عورتاں واپس، لیڈیز واپس جا رہی نیں، بندے واپس جا رہے نیں، جنہاں نے جھنڈے ہی پھڑے ہوئے نیں ایہناں دے تے، لیکن واپس جا رہے نیں۔ کسے نوں کوئی کی کہہ سکدا اے؟ ایہہ ناظرین، ساری عوام دے مناظر نیں جیہڑے واپس جا رہے نیں لوک۔ ناظرین، میری ہر دفعہ ایہو ہی گزارش ہوندی اے، چینل نوں سبسکرائب کیتا کرو، ویڈیو نوں اگے شیئر کیتا کرو، لائک تے کمنٹ ضرور کیتا کرو جناب۔ محنت جیہڑی میری اے، اس دی حوصلہ افزائی میری کیتی کرو، کیونکہ اگے میں اچھی توں اچھی ویڈیو بنا کے ناظرین تہاڈے تک پہنچاواں گا۔ ایہہ ناظرین، آتش بازی ہو رہی اے تے عوام واپس جا رہی اے۔ جوش و جذبہ جیہڑا اے، اوہ تہاڈے سامنے ویکھ لو جی۔ ایہہ ساری عوام، تقریباً ادھا پنڈال خالی ہو گیا جناب۔ ایہہ کرسیاں خالی پئیاں نیں، خالی وین کر رہیاں نیں جناب۔ ایہہ ہے تحریک، ایہہ ہے استحکام پارٹی دا جلسہ جیہڑا میں تہاڈے تک جناب مناظر پہنچائے نیں۔ عوام ساری واپس جا رہی اے۔ علیم خان اجے وی سٹیج تے نیں۔ تہاڈے سامنے جیہڑا کامیاب جلسہ اے، اوہ وی تسی ویکھ لیا اے، کیونکہ میں تاں جھوٹ بولاں گا تاں مڑ تے تسی کہنا جی میں جھوٹ بول رہیا ہاں۔ تہاڈے تک سچے مناظر پہنچا رہیا ہاں، حقیقت سچ پہنچا رہیا ہاں اتھوں تک میں۔ تے ایہناں دے وچ کچھ ایسے لوک ہن جنہاں نال ساڈی گل ہوئی، اوہ کہندے جی ووٹ تے عمران خان نوں ہی دینا اسی۔ آہ خالی کرسیاں رہ گئیاں نیں۔ ایہہ عوام دے مناظر نیں جیہڑے ناظرین میں تہاڈے تک پہنچا رہیا ہاں۔ عوام واپس جا رہی اے جناب ساری، ایہہ عوام ساری واپس نوں جا رہی اے، واپس مہاراں موڑ رہی اے۔ ایہہ چیک کر لو جی، ساری عوام واپس جا رہی اے۔ ایہہ سارے واپسی دے مناظر نیں۔ خرچہ ایویں فضول ہی خرچہ کیتا گیا اتنا۔ ایہو ہی غریباں لوکاں نوں اگر پیسہ دتا جاوے تے میرا خیال اے اللہ راضی ہوئے گا، لیکن ایہناں لوکاں نوں پیسہ جو ہے تے فضول خرچی کر رہے نیں جناب۔ ایہہ عوام ساری واپس جا رہی اے۔ ناظرین، میں تہانوں منظر سارے وکھا دتے، سارے مناظر وکھا دتے نیں جلسہ گاہ دے۔ ایہہ سارا جلسہ گاہ، خالی کرسیاں جناب اتھے پئیاں نیں، بالکل ہی خالی کرسیاں۔ عوام ساری واپس جا رہی اے۔ ختم ہو گیا جناب جلسہ بالکل ہی۔ ایہو ہی عوام سی، 5 توں 6 ہزار لوک سن، بس اس توں علاوہ زیادہ لوک کوئی نہ۔ ناظرین، مڑ دوبارہ میں تہانوں اوہی چیز وکھاون لگا، اوہی عوام جیہڑی واپس جا رہی اے۔ جلسہ ختم ہو گیا، میلہ ٹٹ گیا، میلہ ختم ہو گیا۔ میلہ جناب عروج تے نہیں آیا تے میلہ عروج تے آون توں پہلے جناب ختم ہو گیا۔ پاکستان زندہ باد، پاک فوج پائندہ باد۔ اللہ حافظ۔